شیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم لک الحمد و حمد شاکرین لک علی مشابہم. الحمدللہ علی عظیم رضیتی. اللہم ارزقنی شفاعت الحسین علیہ السلام یوم الورود و ثبت لقدما صدقن اندکا مع الحسین علیہ السلام و اصحاب الحسین اللذین بذلوا مہاجہم دون الحسین علیہ السلام. اللہم صلی علی محمد و آل محمد. مل کے بلند صلوات پڑھو. میں ذکر پاک شروع کروں. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. دوئے ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری, حسینیت, یزیدیت, دشمنان اہل بیت لعنت. مل کے بلند صلوات پڑھو. میں ذکر پاک شروع کروں. مجمع کافی سارا ہے, کوشش کرو. مل کے بلند صلوات پڑھو. اللہم صلی اللہ محمد وال محمد. چھواں بادشاہ فرمائیں دے جڑا بندہ سڈے ذکر چ آ کے ذکر چ بہ کے کھلے چہرے نال صلوات پڑھ دے اسے رزق چ کدی کمی نہیں آ سکدی. رزق دے وسط واسطے مل کے بلند صلوات پڑھو. اللہم صلی اللہ. اجازت ہے بابا میں ذکر پاک شروع کراں. عشق نبی کا تم کو عرفان چاہیے, میٹھے مدنی دے منن والا. عشق نبی کا تم کو عرفان چاہیے تو پھر پہلے علی کی ذات پر ایمان چاہیے. عشق نبی کا تم کو عرفان چاہیے تو پھر پہلے علی کی ذات پر ایمان چاہیے. بس نبی کو لاکھوں نہیں کروڑوں نہیں, ایک سلمان جیسا مسلمان چاہیے. مل کے بلند صلوات پڑھو. اللہم صلی اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قرآن دی تلاوت صلوات. الحمدللہ جعلنا من المتمسكين بولاية علي ابن ابي طالب صلوات. الصلاة والسلام على سید الانبیاء والمرسلین برعظمت محمد مصطفیٰ و نبی ذات صلوات. الصلاۃ والسلام علی من کان نبی و آدم عبادت کرو صلوات. حسین و منی وانا من الحسین اذان دبا. اذان دے بعد نماز سیاد کیتا شام دے وچ اعلان. کہنا اعلان میری چون سالاں دی آیا بین ای لوگ جڑی مر گئی وچ
زندان ہے بسم اللہ کرم بابا نو کران لکھ دوا پر دراں آزان دے با نمازی سید تے کیتا شام دے وچ اعلان میں چوں سالاں دی آیا بین ای لوگ جڑی مر گئی وچ زندہ نے ابا کر دا بابا رات رو کے کھڑا دے اوندا کوئی نہیں میا تے چوان والا تھوڑے شہر چاہے مہمان او کوئی آن شری کا جنازہ تھی وے وا ساد ہو گیا بون نقصان بسم اللہ کرا نو کرا لکھ دوا پر درما بابا نو کرا بسم اللہ کرا آزان دے با نمازی سیاد کیتا شام دے وچ اعلان کیڑا اعلان میری چوں سالاں دی آیا میں نو کراں بابا لکھ دوا پر درواں بسم اللہ کراں آزان دے بعد نمازی سیاد کیتا شام دے وچ اعلان او میری چوں سالاں دی ہائے بین ای لوگ جڑی مر گئی وچ اوندا کوئی نہیں میا تے چوان والا تھوڑے شہر چاہے مہمان او کوئی آن شریک او جنازہ ہوئے وا سادا ہو گیا بوں حسین دے ماتھا کو کہندا محتاج نہ کریں لکھ دوا پر درواں بابا بسم اللہ کراں میں نو کراں درجات بلند ون بابا نظر حسین جھنڈیر دے او بند پر درانے این کندیل اسلام دے کعبے دی تے جدا بجھ گئی شام وی چالے او معصوم میت جٹا رسیاں وچوں کھولے ہر مستور بابا میں نو کراں بسم اللہ کراں لکھ دوا پڑھ دراں نو کراں بابا نو کراں درجات بلند ہوئے بابا نظر حسین جھنڈیر دے او بل پڑھ دراں نے کندیل اسلام دے کعبے دی تے جدا بجھ گئی شام وچالے او معصوم میت ڈٹا رسیاں وچ کھلے ہر مستو ایک سین رباب دے وین کیتا ہر شائے دا چھوڑ خیالے کیڑا وین میں دا مک گیا رشتہ آیو شام دے وچ جڑا سیدان دے نالے لکھ دوا پر دراوا میں نو کراں اچھا بسم اللہ کراں نو کراں اللہ لارو اللہ دی کنا تج پہلا میت جاون لے دے ہاتھی چ رسیاں میت دے ہاتھی چ رسیاں میڈ امام بھین دا میت چیان دا کوئی پتھر مرین دا کوئی تیر مرین دا سید دا حیا کرو میری بھین مر گئی ہے سید دا میں بودا مظلوم میت کو تو کوئی نہیں مرین دا آخری بھین بھین دا میت چاک قبرستان چائیں آواز آندی کوئی ہوے جڑا بھی
دمیا دفن کراویا عزدار کوئی جواب نہیں آیا بھین دمیت ہتھا تے چائی ودین قبر اچ لہاون لگین موند بھار جھن پائیں اس ویلے حق لئیے میں محمد آگیا ودعا لئیے میں نجب دوالی علیہ ودعا لئیے میں کھڑیا میں حسن آگیا عزدارون میرے امام نے پوچھا کوئی نہیں کوئی نشانی دیتی ہے تے پہچان گئے نا عزدارو کیڑی نشانی دیتی ہے ہکا دیا چار انگلیاں بے ہاتھیا پنج انگلیاں آواز دیا میں کھڑے میرے سینے تے سمن علی دیئے بسم اللہ کرانا کرانا آواز دیا میں کھڑے میرے سینے تے سمن علی دیئے آواز دیا میں کھڑے میری زخمی کنا علی دیئے مسوم حسین دی آواز دیا سجاد پھرا آج بابے کو میت نہیں دے ہونا ہاں بابے کو پوچھو میرا چاچا عباس آیا یا کوئی نا عزدارو پاس نالو بڑیو ہی کو کہیے میں آیا تکڑا میرے بازو جو نال کوئی نہیں بی بی آدیا وعدہ پائی کرے نیا تھا کو میں مل سا ویچ ماشر دے آسا پیو میرے دے نالے میں چاکے لاشا ایلی اسگر دا سائیس تکبالے عزدارو جڑا مری سین یا گل کی تھی آخری وین اس ویلے کبری چھوڑو ہاتھ برا مدوئے نوازن دیئے میں کھڑے ہو میں چانک برا گیا میرے امام نے بھین دا میت بھرا دے ہتا دے رکھے اچھا جیا وین کر کے آدن ہی وی تھکیو ہی شام دیا سفرا دین کم سن بھین چاہ